من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم یومئذ لا تنفع الشفاعة إلا من أذن له الرحمن ورضي له قولا اس دن کوئی سفارش فائدہ نہ دے گی، اس دن کوئی سفارش فائدہ مند نہیں ہوئے گی مگر جنوں اللہ نے اجازت دے دی تھی اور او دے حق وچ بات نو پسند فرمایا اور او دے حق وچ سفارش نو پسند فرماوے گا۔ حضرات و حاضرین، سامعین، سامعات، ہر قسم دی حمد و ثنا، بڑائیاں، کبریائیاں، تعریفات، تسبیحات، تحلیلات، تکبیرات اللہ سبحانہ وتعالی دی ذات بابرکات واسطے ان گنت لا تعداد بے شمار بے حد و حساب درود و سلام آمنہ دلال پیکر حسن و جمال صاحب شرف و کمال اور ساری کائنات سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وبارک وسلم دی ذات گرامی واسطے اللہ کریم میں گناہگار دی طرفوں اور تساں تمام احباب دی طرفوں ریت ذرات نانو زیادہ، پانی دے قطرات نانو زیادہ اور درختان دے پتیاں نانو زیادہ درود و سلام اللہ کریم قبول و منظور فرمائے۔ پیارے بھائیوں، آج دائے عظیم الشان خطبہ جمعہ المبارک مابرخہ 17 اکتوبر سن 2005 اور 23 جمادی الاول سن 1447 ہجری دائے عظیم الشان خطبہ جمعہ المبارک بعنوان شفاعت مصطفیٰ دے عنوان تے پڑھایا جائے گا۔ اللہ کریم حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے۔ پیارے بھائیوں، بزرگوں، نوجوانوں اور میری انتہائی قابل احترام باپردہ، با حیا، با شرم ماؤں، بہنوں اور بیٹیوں، جس آیت مبارکہ نو میں اس وقت تلاوت کرندہ با ترجمہ شرف حاصل کیتا ہے، اے مقام عالی شان اللہ ذوالجلال والاکرام دی کتاب دا 16واں پارہ، سورت کا نام سورت طٰہٰ، آیت نمبر 109، سورت دا رکوع 6واں، سپارے دا رکوع 15واں۔ پیارے بھائیوں،
اللہ رب کائنات نے پیغمبر رحمت للعالمین نو جنہ اعزازات امتیازات دے نال نوازیا انہاں دے وچوں ایک اعزاز تے امتیاز اے وے قیامت دے دن اللہ کریم نبی کریم علیہ السلام نو مقام شفاعت عطا فرمان گے اور اج دی اس گفتگو دے اندر انشاءاللہ الرحمن قرآن و حدیث دی روشنی دے اندر شفاعت مصطفیٰ دے حقائق اور معارف بیان کرنے دی کوشش کراں گا انشاءاللہ الرحمن۔ ساڈے ہاں سفارش اور شفاعت دا مفہوم تے مطلب یہ سمجھا جاتا ہے کہ اللہ رب کائنات دے نیک بندے، اللہ دے ولی اور اللہ دے صالح لوگ انہاں دی اللہ دے ہاں بڑی قدر و منزلت ہے، بڑا انہاں دا مقام ہے، عزت تے احترام ہے۔ اور اولیاء اکرام اللہ دے لاڈلے تے اللہ دے محبوب بندے نے، او اللہ نو اپنی ہر گل منوا نہیں دے نے، او دے کولوں یعنی کہ اللہ کریم کولوں فیصلے تبدیل کروا نہیں دے نے اور اپنی مرضی پوری کروا نہیں دے نے۔ اے ساڈے ہاں اے مفہوم لیا جاتا ہے۔ تو پھر اسی کی کرنے ہاں، ساڈے مسلمان لوگ کی کرتے ہیں؟ اولیاء اعظام صلحاء کرام بزرگان دین دے دامن دے نال وابستہ ہو جانے ہیں، انہاں نو نظر و نیاز چڑھانے ہیں، سجدہ تعظیمی کرنے ہیں یا کسی بھی طریقے نہ راضی کرنے دی کوشش کرنے ہیں۔ کیوں کہ ایک قیامت دے دن ساڈے لئی اللہ دے دربار وچ سفارش کرن گے تے سانو بخشوا لین گے اور اللہ دے عذاباں تو سانو بچا لین گے تے اللہ کو سانو جنت لے کے دے دین گے۔ تو شفاعت اور سفارش دے اس نتیجے وچ انسان اللہ نو راضی کرنا اور وہ دی خوشنودی حاصل کرنا تے او دا قرب تلاش کرن دی بجائے ساری زندگی زندہ یا مردہ فوت شدگان جنہیں بزرگان دین اولیاء کرام نو راضی کرن دی کوشش وچ لگے رہندے نے، زندگیاں کھپا دیندے نے اور اللہ کریم نو بھول جاندے نے۔ اللہ دی ذات تے توکل کرن دی بجائے اپنے خود ساختہ سفارشیاں تے بھروسہ کردے نے، توکل کردے نے اور آن والیاں مصیبتاں تے مشکلاں دے وچ اللہ کریم دے اگے دعا کرن دی بجائے اپنے انہاں سفارشیاں نو پکاردے نے اور انہاں تو ما فوق الاسباب مدد طلب کردے رہندے نے۔ کیوں؟ ایسا امیدوار جڑا شفاعت کرے گا اللہ دی ناراضگی، اللہ دا غضب تے او دے غصے تو ڈرن دی بجائے اپنے مقرر کردہ سفارشیاں دی خوف تو ڈردا رہندا ہے اور اپنے آپ نو اللہ دے
احسانات اللہ دے فضل و کرم دا محتاج سمجھن دی بجائے انہاں سفارشیاں دے نظر کرم دا محتاج رہندا ہے۔ ایسا انسان اپنے شفیع نو اللہ دی صفات تو متصف کرن تو بعد انہوں اپنے تمام معاملات دا مالک تے مختار سمجھ کے شرک دا ارتکاب کرتا رہندا ہے۔ اللہ دی رضا تے اللہ دی خوشنودی حاصل کرن دی خاطر کثرت دے نال نیک اعمال کرن دی بجائے خود ساختہ سفارشیاں تے اعتماد کردا ہے تے اعمال صالحہ نو انجام دین دی بجائے سستیاں کاہلیاں تے بے توجہی دا مظاہرہ کردا ہے، بے عملی دا مظاہرہ کردیاں زندگی گزار دیندا ہے۔ آؤ میرے پیارے بھائیوں، میری بہنوں، میرے بزرگوں، نوجوانوں، میرے پیاریوں، اے لفظ شفاعت شفیع تو مشتق ایدا معنی دو چیزاں نو آپس دے وچ ملانا، جوڑنا تے جفت بنانا۔ تے شفاعت دا اصطلاحی مفہوم یہ ہے کہ کسی کمزور آدمی نو ان دی مدد کرنا، کسی کمزور دی مدد کرنا، یا کسی دے نال کسی وڈے دا نال مل جانا، یعنی کہ او دی سفارش کرنا۔ کیوں؟ ضرورت مند دا جوڑا تے ساتھی بن جاتا ہے سفارش کرنے والا، اس لئی انہوں عربی دے وچ شفیع کہندے نے، اور جدے لئی سفارش کیتی جائے انہوں مشفوع کیا جاتا ہے۔ اللہ اکبر۔ قیامت دے دن کسی گناہگار شخص دی بخشش لئی اللہ دے دربار وچ کسی نبی دی، کسی ولی دی، کسی فرشتے دی یا کسی دوسرے دی سفارش نو شفاعت کیا جاتا ہے۔ قیامت دے دن شفاعت دی ابتدا سرور کائنات، محسن کائنات، محسن انسانیت جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تو شروع ہوئے گی، اور اس شفاعت نو شفاعت عظما یا شفاعت کبرا کیا جاتا ہے۔ دنیا دے وچ کسے دی جائز سفارش، کسے جائز کام دی سفارش کرنا نیکی تے اجر و ثواب دا کام ہے۔ اللہ اللہ۔ سنن نسائی دے اندر حضرت سیدنا معاویہ بن ابو سفیان رضی اللہ تعالی عنہما تو روایت ہے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمایا اشفعوا تجروا، اچھی سفارش کریا کرو تانوں اودا اجر دیتا جاوے گا۔ اور قرآن کریم دے اندر سفارش دیاں بھی دو قسماں نے، ایک اچھی سفارش ہے تے ایک بری سفارش ہے۔ کسے بندے دی جائز حاجت مند دا جائز کام کروانا، او دی سفارش کرنا، تے اللہ دی طرفوں اجر و ثواب عطا فرمایا جاوے گا۔ کیوں؟ کم چنگا ہے، سفارش چنگی ہے۔ اور جڑا کسے ناجائز کم لئی کسے ناجائز سفارش کرتا ہے اور غلط ناجائز کم وچ او دے نال تعاون کردا ہے تے او دی سزا جیڑی ہے انہوں دتی جاوے گی تے او دا انہوں گناہ ملے گا۔ کیوں؟
او قرآن سن لو میرے تے تواڈے خالق و مالک ارشاد فرماندے نے سورت نساء دے اللہ فرماندے نے آیت نمبر 85 من یشفع شفاعتا حسنۃ یکن لہ نصیب منہا ومن یشفع شفاعتا سیئۃ یکن لہ کفل منہا وَكَانَ اللَّهُ عَلَى كُلِّ شَيْءٍ مُقِيتًا۔ ترجمہ سن لو، فرمایا جیڑا بندہ کسے لئی اچھی سفارش کرے گا انہوں او دے ثواب وچوں حصہ ملے گا، تے جیڑا کسے دی برے دی سفارش کرے گا تے انہوں دے گناہ وچوں حصہ ملے گا۔ اللہ اللہ، اگر بندہ کسی ضرورت مند تے حاجت مند دے کم آ سکتا ہے تے او جائز کم دے وچ او دی معاونت کردا ہے، خدمت کردا ہے، او دی سفارش کردا ہے تے کرنی بھی چاہیے۔ او دی سفارش دی وجہ تو اگر کسی دا کم ہو جاتا ہے تے او پھر جدا کم ہو جاتا ہے وہ دعاواں دے گا، اللہ کے دعاواں کرے گا، اللہ میرا پھسیا ہویا کم ہے بھی جیسی تے اللہ میری سنوائی نہیں سی ہو رہی، فلاں بندہ انہیں میرے نال تعاون کیتا، اللہ تو انہو جزا عطا فرما۔ دعاواں ٹھڈوں نکل دیاں نے، سینے وچوں دعاواں نکل دیاں نے، تو پھر جڑیاں دعاواں سینے چوں نکل دیاں نا ڈائریکٹ اللہ دے نال، اللہ دے ہاں وہ قابل قبول ہوندیاں نے۔ اللہ اکبر۔ مولانا الطاف حسین حالی رحمہ اللہ فرماندے نے کرو مہربانی تم اہل زمین پر، خدا مہربان ہوگا عرش بری پر۔ آج ایک دوسرے دے کم آنا، اللہ دے پریشان بندیاں دے کم آنا، او دیاں حاجتاں ضرورتاں پوری کرن دی کوشش کرنا، جڑے جائز کم نے پھسے ہوئے نے تعاون نہیں ہو رہا، سنی نہیں جا رہی، او دے نال تعاون کرنا۔ او قرآن سن لو، اللہ فرماندے نے وَتَعَاوَنُوا عَلَى الْبِرِّ وَالتَّقْوَى وَلَا تَعَاوَنُوا عَلَى الْإِثْمِ وَالْعُدْوَانِ۔ اللہ فرماندے نے نیکی تے تقوی دے کماں وچ ایک دوسرے دے نال تعاون کریا کرو، تے گناہ دے سرکشی والے کماں دے وچ ایک دوسرے دے نال مدد نہ کریا کرو۔ ایک دوسرے دے معاون بن جاؤ نیکی تے پرہیزگاری دے کماں چ، اچھے کماں وچ تے گناہ والے کماں وچ، جڑے ناجائز کم نے انہاں وچ تعاون نہیں کرنا۔ اللہ اکبر۔ کہنے والا کہندا یہی ہے عبادت، یہی دین و ایمان، یہی ہے عبادت، یہی ہے دین و ایمان کہ کام آئے دنیا میں انسان کے انسان ایک دوسرے دے کم آئے۔ اللہ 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 کریم اگے میری التجا تے دعا ہے، اللہ سانو ایک دوسرے دا معاون بنا دے، اللہ سانو ایک دوسرے دا ہمدرد بنا دے، اللہ سانو ایک دوسرے دے نال تعاون کرنے والا بنا دے نیکی دے کماں وچ، اچھیاں کماں دے وچ۔ اللہ اللہ پیارے بھائیو، یہودی انہاں دا عقیدہ کیے قرآن دے اندر میرے تے تہاڈے خالق و مالک نے انہاں یہودیاں دا طرز عمل، انہاں دے عقیدہ انہوں بیان فرما کے سانو سمجھا دیتا، سبق دے دیتا۔ اے یہودی جڑے سن بنی اسرائیلی، اے اپنے آپ
کیوں انہاں دے اوتے اللہ نے بڑے انعامات کیتے، اے بڑے لاڈلے سن اللہ دے، یہ بڑی لاڈلے لوگ سن تے اللہ کریم نے فرمایا اے لوگ پتہ کی سمجھتے سن، نحن ابناء اللہ و احباؤہ، اے سمجھتے سن کہ اسی اللہ دے بیٹے آتے ہو دے محبوباں تے جویں بیٹا اپنے باپ کے اپنے باپ نو منا لیندا تے اپنے محبوب نو منا لیندا، اسی طرح اللہ سانوں وی جہنم تو بچا لے گا، اللہ سانوں عذاباں تو بچا لے گا، کیوں اسی اللہ دے بیٹے تے او دے محبوب ہاں۔ اور قرآن سن لو، میں پہلا پارا میرے اللہ فرماندے نے یا بنی اسرائیل اذکروا نعمتی التی انعمت علیکم وانی فضلتکم علی العالمین۔ اللہ فرماندے نے بنی اسرائیل یاد کرو اس میری نعمت نو جڑی میں تواڈے اوتے انعام کیتی ہے، وَأَنِّي فَضَّلْتُكُمْ تے جڑا میں تواڈے اوتے فضل کیتا ہے عَلَى الْعَالَمِينَ، جہان والیاں اوتے میں فضل تے کرام کیتا ہی نہیں جڑا تواڈے اوتے کیتا ہے، اور جیڑی نعمت میں تانوں عطا کیتی ہے کسے ہور نوں جہان والیاں وچوں عطا نہیں کیتی۔ تے اللہ فرماندے نے اے نہ سمجھیا جے کہ اللہ نے ساڈے اوتے بڑے فضل کیتے نے، بڑے انعامات کیتے نے، تے اللہ فرما دیتا وَاتَّقُوا يَوْمًا، اوے اس دن تو ڈر جایا جے، اوے وہ دن قیامت والا دن ہے، فرمایا لا تجزی نفس عن نفس شیئا، او دن قیامت والا دن جس دن کوئی کسے دے کم نہیں آوے گا، کوئی کسے دے نیڑے نہیں آوے گا، کوئی کسے نو پوچھے گا نہیں، نفس شیئا، کوئی کسے دے بالکل کم آوے گا ہی نہیں، وَلَا يُقْبَلُ مِنْهَا، اللہ فرماتے ہیں وَلَا يُقْبَلُ مِنْهَا شَفَاعَةٌ وَلَا يُؤْخَذُ مِنْهَا عَدْلٌ وَلَا هُمْ يُنصَرُونَ۔ اللہ فرماتے ہیں اس دن کسی دی سفارش بھی نہیں چلے گی، تے اس دن پھر کسی کو بدلہ بھی نہیں لیا جائے گا۔ آیا صدقے جاواں قربان جاواں، میرے اللہ نے حد ہی مکا دی دیا نے، وَلَا يُؤْخَذُ مِنْهَا عَدْلٌ وَلَا هُمْ يُنصَرُونَ۔ ہائے ہائے ایتھے ساڈے اے اصول چلدے نے، اے معاملات چلدے نے، جی آ مجرمے نو چھڈ دو تے میرے بھرا نو پھڑ لو، یا مینوں چھڈ دو تے میرے دوست نو پھڑ لو، اس دن کوئی بدلہ نہیں لیا جائے گا، تے اس دن فرمایا مدد بھی نہیں کیتی جاوے گی۔ کیوں مدد نہیں کیتی جاوے گی؟ میرے اللہ دا قانون ہے تے او دا اے فارمولا میرے اللہ دیاں تقسیماں نے، اور سونے ہو میرے ہو پیارے ہو میرے ہو لاڈلے ہو، دیکھو نا آتے یہودی سن، ہن عیسائیاں دا عقیدہ بھی سن لو، میرے اللہ فرماتے نے سورہ انبیاء وچ آئے حسد کے جاواں قربان جاواں، اللہ کریم فرماتے نے اے عیسائی جڑے نے کی سمجھدے سن، جناب عیسیٰ علیہ السلام سمجھدے سن اے سانو اللہ کولوں نجات عطا فرما دین گے، ساڈیاں سفارشاں کرن گے، کیوں اے اللہ دے ابن اللہ نے، اللہ دے پتر نے، اللہ دے بیٹے نے۔ وقالت النصارى المسیح ابن اللہ،
اے عیسائی کہندے سن کہ عیسیٰ اللہ دا بیٹا ہے تے جیڑا اللہ دا بیٹا ہویا کردا او دی سفارش جڑی ہے قبول کیتی جاوے گی، او دی شفاعت قبول کیتی جاوے گی۔ اے سمجھ دے سن تے میرے اللہ نے تقسیمہ کر دیتیاں نے، اللہ نے ونڈائی کر دیتیاں نے، فرمایا وَقَالُوا اتَّخَذَ الرَّحْمَنُ وَلَدًا سُبْحَانَهُ بَلْ عِبَادٌ مُكْرَمُونَ لَا يَسْبِقُونَهُ بِالْقَوْلِ وَهُمْ بِأَمْرِهِ يَعْمَلُونَ يَعْلَمُ مَا بَيْنَ أَيْدِيهِمْ وَمَا خَلْفَهُمْ وَلَا يَشْفَعُونَ إِلَّا لِمَنِ ارْتَضَىٰ وَهُمْ مِنْ خَشْيَتِهِ مُشْفِقُونَ۔ فرمایا اے عیسائی جڑے نے اے کہندے سن کہ اللہ رحمان نے اپنے لئی بیٹا بنا لیا ہے، حالانکہ انج ہے ہی نہیں، اللہ دی کوئی اولاد ہے ہی نہیں۔ کیوں؟ لم یلد ولم یولد، نہ اللہ کسے دی اولاد ہے تے نہ ہی اللہ دی کوئی اولاد ہے۔ بھائی صدقے جاواں قربان جاواں، انہاں لوگاں نے غلط عقیدہ بنا لیا ہے کہ جناب عیسیٰ اللہ دے بیٹے نے تے اللہ دے پتر نے۔ ہائے صدقے جاواں تے نہ یہ سمجھیا کہ او اللہ کریم دے بڑے معزز بندے نے، او دے وچ تے کوئی شک نہیں، او اس گل وچ بھی سبقت کرن تو نہیں سن رہندے، اس بات نو اس گل کرن وچ سبقت نہیں سن کرتے تے او دے کسے حکم تے بھی عمل کردے سن۔ اللہ فرماندے نے اللہ جاندا ہے او جو کچھ انہاں دے اگے وے تے جو کچھ انہاں دے پیچھے وے۔ فرمایا اللہ کریم فرماندے نے او سفارشاں نہیں کرن گے مگر او دے لئی جنوں اللہ پسند فرما لے گا۔ پتہ لگا سفارش او دی چلے گی جنوں اللہ اپنا حکم عطا فرما دے گا۔ ہائے ہائے اے مشرکین جڑے مکے دے مشرک سن او بھی نا عقیدہ بنا کے بیٹھے سن۔ کیوں؟ سورہ زمر دے اللہ کریم فرماندے نے اے مشرکین کی سمجھتے سن کی آندے سن، فرمایا ام اتخذوا من دون اللہ شفعاء قل اولو كانوا لا يملكون شيئا ولا يعقلون قل للہ الشفاعۃ جميعا له ملک السماوات والارض ثم الیہ ترجعون۔ اور ترجمہ سن لو میرے ویرو، میرے نوجوانوں، بزرگوں، میری ماؤں تے بہنوں، فرمایا کیا اللہ دے علاوہ انہاں لوگاں نے دوسرے نوں سفارشی بنا رکھیا ہے؟ میرے محبوب پیغمبر تسی اعلان فرما دیو کہ او سفارشاں کرن گے جڑے کسے چیز دے مالک ہے ہی نہیں۔ اللہ اکبر، فرمایا جڑے کسے چیز دے مالک نہیں تے نہ یو عقل ہی رکھ دے نے، شعور ہی نہیں رکھ دے۔ اللہ اکبر تے فرمایا میرے سونیا، میرے لاڈلیا، قل للہ الشفاعۃ جمیعا، تسی اعلان فرما دیو نبوت والی زبان دے نال۔ اللہ کریم فرما دے نے میرے لاڈلیا تسی اعلان فرما دیو کہ ہر قسم دی سفارش تے شفاعت اللہ واسطے وے۔ کی مطلب او سفارشاں جیڑیاں نے او اللہ واسطے نے، اللہ جنوں آرڈر دے گا او سفارشی ہوئے گا۔ لہو ملک السماوات والارض، سب کچھ جڑا آسماناں دا تے زمین دا او اللہ دی ملکیت ہے، اللہ دی حکومت وچ۔ حقیقت جڑی ہے او آ دے
کسی دی کوئی مرضی نہیں، کسی دی کوئی سفارش نہیں، ہاں او دی ہوئے گی جنہوں اللہ آرڈر دے گا۔ اللہ اکبر اللہ۔ میرے پیارے بھائیوں، اے مشرکین جڑے بتاں پوجدے سن، کیوں پوجدے سن؟ او بت نیک لوگاں دے سن، جڑے اللہ دے برگزیدہ لوگ سن، انہاں دے بت سن، انہاں دیاں مورتیاں سن، تے وہ سمجھتے سن اے کیونکہ اللہ دے نیک لوگ نے، اے سانو کل اللہ دے ہاں بچا لین گے۔ وہ کی سمجھتے سن؟ ساڈی انہاں دے اگے، انہاں دی اللہ اگے۔ اللہ اکبر۔ عقیدہ جڑا ایدی بھی میرے اللہ نے تردید فرما دیتی۔ اور اللہ کریم نے ایک اور مقام تے فرمایا، سورۃ یونس آیت نمبر 18، اللہ فرماتے ہیں وَيَعْبُدُونَ مِن دُونِ اللَّهِ مَا لَا يَضُرُّهُمْ۔ ہائے ہائے، قرآن دے قرآن صدقے جاواں قربان جاواں فرمایا وَيَعْبُدُونَ مِن دُونِ اللَّهِ مَا لَا يَضُرُّهُمْ وَلَا يَنفَعُهُمْ وَيَقُولُونَ هَؤُلَاءِ شُفَعَاؤُنَا عِندَ اللَّهِ۔ ترجمہ سن لو، ایمان تازہ ہو جائے گا۔ فرمایا او جڑے عبادت کرتے سن اللہ دے علاوہ، ما لا یضرہم، او انہوں نہ تے کوئی نقصان ہی دے سکتے سن، ولا ینفعہم، تے نہ ہی انہوں کوئی نفع دے سکتے سن، نہ تے وہ نفع دے مالک نے تے نہ نقصان دے مالک نے۔ کی یہ فرمایا وَيَقُولُونَ، او کہندے سن، کون؟ مکے دے مشرک جڑے نے، کافر کہندے سن وَيَقُولُونَ هَؤُلَاءِ شُفَعَاؤُنَا عِندَ اللَّهِ، اے جڑے نے ساڈے سفارشی ہوں گے اللہ دے ہاں، کل قیامت والے دن ساڈے سفارشی ہوں گے۔ اللہ اکبر۔ کیوں؟ فرمایا میرے اللہ فرماندے نے میرے سونیا قل، ہائے ہائے اپنی نبوت والی زبان نال اعلان فرما دیو، قل اتنبئون اللہ بما لا یعلم فی السماوات ولا فی الارض سبحانہ وتعالی عما یشرکون۔ فرمایا میرے محبوبہ اعلان فرما دو، انہوں دس دو، خبران دے دو، اتنبئون اللہ، اتنبئون اللہ، کیا تعنو اللہ نے اس بات کی خبر دیتی ہے؟ ہائے ہائے کیڑی؟ تے کہ نہ تے آسمانہ وچ جڑی کوئی چیز ہو جاندا ہوئے، نہ تے کوئی ایسی چیز جڑی زمین وچ ہوئے تے اللہ انہوں جاندا نہ ہوئے۔ کی مطلب؟ کوئی ایسی چیز نہیں جڑی آسمانہ وچ ہوئے، زمین وچ ہوئے، اللہ ہر چیز نو جانن والا ہے، کوئی چیز ہوتے تو لکی چھپی نہیں۔ اللہ اکبر۔ فرمایا او اللہ جڑا ہر چیز تو پاکے، ہر چیز تو پاکے، اور بلند و بالا تسی جڑا شرک کرتے ہو اللہ پاک وہ دے تو بھی پاک ہے۔ آ شرک دے کہ جڑے اللہ دے نیک بندے نے نا، آپ بہت جڑے نیک بندیاں دے اے سانو کل اللہ کو بچا لیں گے، اسی جو مرضی پہ کریے۔ اج دا مسلمان بھی اس عقیدے دا وچ مبتلا ہو چکے ہیں، ساڈے پیر سانو بچا لیں گے، ساڈے ہاں جی ساڈے مفتی صاحب، ساڈے جناب ہائے ہائے یا غوث اعظم، دستگیر یا غوث اعظم، یعنی کہ مشکل کشا حضرت علی رضی اللہ تعالی عنہ، یعنی مشکل کشا سمجھتے ہوئے کہ اللہ دے ہاں یہ سانو بچا لیں گے، عبد القادر چیلانی رحمت اللہ علیہ سانو بچا لیں گے، جبکہ ایسا ہے ہی نہیں۔ کیوں؟ اے عقیدہ جڑا کفریہ تے شرکی عقیدہ،
یہ اللہ دے ہاں کوئی قدر و قیمت نہیں. کام چنگے ہون گے، اعمال صالحہ ہون گے، گناہ کو بندہ بچدا ہوئے گا تو پھر میرے تے تواڈے سونے تے محبوب پیغمبر رحمت للعالمین پیغمبر شفیع المذنبین پیغمبر اللہ دے ہاں سفارش کرن گے تے ساڈی حق وچ او سفارش اللہ دے ہاں قبول کیتی جائے گی. اللہ اکبر. اج لوگ یہ سمجھتے نا جویں دنیا داری دے معاملات نے کوئی وڈے عہدے تے کوئی ایس ایچ او ہے، کوئی ایم پی ہے، کوئی ایم این اے، ہاں جی کوئی کرنل ہے، کوئی جنرل ہے، کوئی فلاں فلاں جڑے حکومتی لوگ نے، سیاستدان لوگ نے، انہاں دے کوئی مشیر نے، کوئی وزیر نے، کیونکہ مشیر وزیر انہاں نوں بنایا جاتا جڑے قریبی ہوندے نے، جڑے پیارے ہوندے نے، انہاں نوں مشیر تے وزیر بنایا جاتا ہے. اللہ اکبر. تے لوگ مشیراں تے وزیراں کے اپنیاں ضرورتاں لے کے جاندے نے، سفارشاں لے کے جاندے نے، ساڈی سرا سفارش کر دے اج تہاڈی بڑی منی جاندی ہے. کیوں؟ وہ جڑے بادشاہ لوگ نے، حکمران طبقہ جڑا انہاں وزیراں مشیراں دا محتاج ہوندا ہے تے پھر وہ جڑی سفارش لے کے اوندے نے بھاویں وہ چنگی تے بھاویں مندی ہے منی جاندے نے. ٹھیک ہے ٹھیک ہے. تے اج اسی لوگ یہ سمجھنے ہیں کہ جڑے جنہوں نے اسی سفارش سمجھنے آنا یہ اللہ کو کل قیامت والے دن مجبور کر لیں گے، تکے نال اللہ کو منا لیں گے، تکا کر لیں گے. اللہ اکبر. جبکہ یہ تکا تے جبر نہیں چلنا، اللہ نے ہاں زبردستی نہیں چلنی. کیوں؟ قیامت کے دن یہ لوگ جڑے نے سارا زور لگا کے نا تھک ہار کے پھر بیٹھ جان گے، یعنی کہ تھک ہار جان گے، مایوس ہو جان گے. اللہ اکبر. تو پھر مایوسی دے سوا اور کچھ نہیں ہوئے گا. کیوں؟ قیامت دے دن کوئی بندہ اپنی مرضی دے نال کسی دی سفارش نہیں کرے گا تے کوئی برگزیدہ، کوئی بزرگ ہستی، کوئی نیک بندہ اللہ دے ہاں اپنی سفارش کر کے زبردستی اللہ نو نہیں منوا سکے گا. کوئی قیامت دن جنہاں لوگوں اسی دنیا میں سمجھنے ساڈے فقیر پیر ساڈے فلاں فلاں جڑے نے یہ اللہ دے ہاں ساڈی سفارش کرن گے. اللہ اللہ. ہاں سفارش ہوئے گی. شفاعت کبریٰ، شفاعت عظمیٰ. سب تو پہلا قیامت والے دن اللہ کریم اپنے محبوب پیغمبر رحمت للعالمین پیغمبر شفیع المذنبین پیغمبر نو شفاعت دا حق عطا فرمان کے. اللہ فرماندے نے ان اللہ، میرے سونے محبوب فرمایا ان اللہ تعالی یخرج قوما من النار بالشفاعت. فرمایا قیامت دے دن اللہ تعالی جہنم دے وچ جڑے لوگ گناہگار ہوں گے سفارش دے ذریعے اللہ انہاں نوں جہنم وچوں کڈ دے گا. دعا کرو اللہ سانو پہلی کرتے ہوئے جہنم تو بچا کے رکھے تے جے پھس گئے نا تے پھر اللہ ساڈے حق وچ اپنے سونے دی صفات نصیب فرما دے. اللہ اکبر. اللہ سونےو میرے پیاریو میرے لاڈلیو. کیوں؟ اللہ فرماندے نے سورۃ بقرہ آیت الکرسی دے اندر اللہ فرماندے نے من الذی یشفع عنده الا باذنہ. اللہ دی اجازت تو بغیر کوئی اللہ دے ہاں سفارش نہیں کرے گا. شہید بھی سفارش کرے گا، حافظ بھی سفارش کرے گا، دیگر لوگ جڑے آپ معصوم بچے چھوٹی عمر سے فوت ہو جاتے ہیں یہ بھی اپنے والدین دے کل قیامت والے دن سفارشی بن جان گے. اج لوگ اسی بڑے تڑپنے ہیں، بڑے گلے شکوے کرنے ہیں کہ
میرا بچہ فوت ہو گیا ہے، اللہ نے میرے بچے کو کیوں فوت کیتا، کیوں لیا؟ جے دیتا سی تے پھر اینوں رہن دیندا، مرضی رب دی آندے نا، وہ جو چاہے جویں چاہے، وہ کسے نوں دے نہ دے، پوت دے تیاں دے، کسے نوں پوتی دئی جائے کسے نوں تیاں دئی جائے، کسے نوں پوت تے تیاں پیا دے تے کسے نوں کچھ بھی نہ دے تے کسے نوں دے کے تے لے لوے، انہوں کون پوچھنے والا ہے؟ اے معصوم بچے جڑے چھوٹی عمر چ فوت ہو جاندے نے، یہ بھی کل قیامت والے سفارش کرن گے، لیکن اللہ دے حکم دے نال کرن گے۔ حافظ قرآن سفارش کرے گا، شہید سفارش کرے گا، اور دیگر نیک لوگوں کو اللہ پھر اجازت دے گا وہ بھی اللہ دے ہاں سفارش کرن گے۔ اللہ پیارے بھائیو، میرے تے تہاڈے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم نو اللہ حکم عطا فرمان گے۔ تو پہلی گل یہ حکم عطا فرمان تو پہلا قیامت کا دہاڑا ایسا ہوئے گا، سورج ایک میل دے فاصلے تے ہوئے گا۔ اج کروڑا میلاں دے فاصلے تے سورج گرمیاں دے وچ تپش اینی ہوگی کہ اہیں برداشت نہیں کر سکتے۔ قیامت دے دن تپدی زمین ہوئے گی تانبے وانگ، کوئی اپنے گٹیاں تک گناہ دے پسینے چ ڈبیا ہوئے گا، کوئی یعنی گوڈیاں تک، کوئی لک تک، کوئی اپنے موڈیاں تک، کوئی منہ تک، کوئی سارے دا سارا گناہ دے پسینے وچ ڈبکیاں کھاندا ہوئے گا۔ اج موقع جے میرے ویرو نوجوانوں اپنے آپ دی اصلاح کر لئیے، جنیاں کوتاہیاں نے دور کر لئیے، سستیاں دور کر لئیے، کچھ پلے ہوئے گا نا تو پھر امید سفارش کی بھی ہوئے گی، تو جب پلے ہی کچھ نہ ہویا تو پھر اپنا عقیدہ درست کرو۔ سب تو بنیادی چیز جڑی ہے عقیدہ توحید والا بنا لو، تو پھر عمل پاویں تھوڑے بھی ہوں گے نا، اللہ اپنے اس بندے کو جہنم وچوں ضرور کٹ لائے گا، لیکن سزا تو بعد، پہلا نہیں۔ اللہ اکبر۔ تے اے ساری دی ساری دنیا آدم دی اولاد پریشان ہوئے گی، ہائے ہائے حساب کتاب شروع نہیں ہو رہا، زمین تپی ہوئی ہے، ادھر سورج دی تپش ہے، نیچو زمین دی تپش ہے، پریشانی ہوئے گی۔ تھوڑی جی ذرا تصور میں بات لے آ کے دیکھو نا، فرش تے ادھر سورج چمکدا ہوئے گرمیاں فرش تے بندہ کھڑا ہوئے تو اینا ٹائم کھلونا ہے یا اینا چند منٹ یا چند کوئی آدھا گھنٹہ تو کھلونا، پھر تیری گل سنی جائے گی، تو ویسے انتظار میں ہوئے گا کدوں ٹائم پورا ہوئے گا تو میری گل سنی جائے گی۔ قیامت دا دن ہوئے گا، ساری اولاد آدم پریشان ہوئے گی، آپس میں کہیں گے کہ پتہ نہیں کدوں حساب و کتاب شروع ہونا، کی بنے گا، مشورہ کرتے ہیں کیتا جائے گا کہ انج کریے جناب آدم دے کو جانے ساری اولاد یعنی کہ بنی اس انسانہ دے اور باپ نے اسی انہاں کو جانے ساری سفارش کرو، اللہ حساب و کتاب شروع کرے۔ اللہ اکبر۔ جناب آدم جواب دے دیں گے، جناب نوح کو لاؤں گے، جواب مل جائے گا، جناب ابراہیم علیہ السلام کو آئیں گے انسان، جواب مل جائے گا، جناب موسیٰ کو لاؤں گے، جواب مل جائے گا، جناب عیسیٰ کو آئیں گے تو اتھوں بھی جواب مل جائے گا۔ جناب عیسیٰ فرمان گے انج کرو، آمنہ دے لال اللہ دے پیغمبر آخر الزمان دے کول جاؤ، آج گل بننی تو اتھوں گل بننی ہے۔ یہ سارے دے سارے لوگ میرے محبوب پیغمبر دے کول آؤں گے، تشریف لے آؤں گے، تے آگے عرضہ کرن گے سونےوں انج کرو نا اللہ حساب و کتاب شروع کر دوے، تے اے حساب و کتاب پھر اللہ پاک اپنے محبوب نو حکم دیں گے سونیا ہوں تسی سفارش کرو، تے اللہ دے حکم دے نال پھر میرے محبوب پیغمبر جدوں سفارش کرن گے حساب و کتاب ہوئے گا، اور وہ دے بعد نیکیاں بدیاں دے معاملے عمل نامہ سجے کھبے ملے گا، اور پھر ایک اووی موقع آوے گا میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم ایک ہوتے منظر ہو دیکھن والا
حیران کون منظر ہوئے گا، ہر کوئی جے کو نبی تے وہ بھی، جے کو ولی تے وہ بھی، یعنی ساری دی ساری انسانیت رب نفسی رب نفسی، آئے پتہ نہیں آج میرے نال کی بن جانا، آج میرے نال کی ہو جانا، ہائے ہائے اس سسو پنج دے وچ ہون گے، سارے پریشان ہون گے، گھبرائے ہون گے، تے اوتھے پھر قیامت دے دن میرے محبوب پیغمبر فرمان گے سونیا ربا رب امتی رب امتی، اللہ سونیا میری امت نو جہنم تو بچا لے، اللہ سونیا میری امت نو گناہ تو پاک کر دے، اللہ سونیا جہنم تو بچا لے، اللہ جنت دا مالک تے وارث بنا دے۔ منظر قیامت آتے ہوئے گا تے میرے پیارے ویرو، میرے نوجوانوں تے بزرگوں، او قیامت دا دہاڑا جتھے اے انداز ہون گے، اوتے کیفیتاں ہون گیاں، تے کہن والا کہندا کوئی امتاں دے حق بدعا کردام ایتھے سینے نال لانا ایک پاسے، او دریا دیاں لہراں ایک پاسے، انگلاں دیاں نہراں ایک پاسے، او پتھراں دا پھٹنا ایک پاسے، چند پھاڑ دے کھانا ایک پاسے، او رب نفسی آوازاں ایک پاسے، رب امتی تقاضا ایک پاسے۔ آج میرے سونے محبوب دی شان تے مقام رفعت بلندی میرے محبوب نو مقام محمود عطا فرمایا جائے گا، انہوں مقام شفاعت بھی کیا جاندہ ہے۔ اب میرے محبوب فرمایا کہ میں اللہ دے عرش دے تھلے سجدے وچ ڈگ جاواں گا، ہائے ہائے سجدے وچ بیٹھ کے رب دے ہاں پھر عرضاں کراں گا۔ اللہ فرمان گے میرا سونیا ارفع سل توتا، اپنا سر اتار چکو، تسی میرے سونے منگ دے جاؤ تے میں تو انہوں دیندہ جاواں گا۔ اور پھر قیامت دے دن میرے محبوب پھر سفارشاں کرنگے، دعا کرنگے، اللہ کریم اپنے محبوب دیاں دعاواں سفارشاں ساڑھے حق وچ قبول فرما کے جہنم تو بچا کے جنت داخلہ عطا فرما دے گا۔ ایک چیز کدوں ہوئے گی؟ عقیدہ توحید ہوئے گا، ایمان ہوئے گا تے نال عمل صالح ہوں گے، تے پھر اللہ اکبر۔ پیارے بھائیو، لمحہ فکریہ اج ساڈے کول موقع ہے اپنے اصلاح کر لئیے، اپنے آپ رب دا تے اپنے محبوب دا جنہاں نا او مطیع تے فرمانبردار بنا لئیے، اللہ تے اللہ دے رسول دی اطاعت فرمانبرداری کر لئیے، اپنی مرضیاں جڑے ہی کرنے نا ایک کل قیامت دے پچھتاونا، پھر اس روز پچھتاؤں دا کوئی فائدہ نہیں جی ہونا۔ اس واسطے آؤ اللہ نو منا لئیے، دنیا تو جائیے تے اللہ ساڈے تے راضی ہوئے، اللہ کریم سانو قبر دے عذاباتوں، جہنم دے عذاباتوں اور حشر دے دن اور حشر دی ہولناکیوں تو محفوظ فرمائے، اور اللہ پاک اپنے محبوب پیغمبر دی سفارش ساڈے حق وچ ساڈے نصیباں وچ فرما دے، اور اپنے قیامت دے دن اللہ کریم اپنے محبوب دے ہتھوں حوض کوثر عطا فرما دے، جیڑا ایک گھٹ پی لے گا انہوں 50,000 سال تک پیاس ہی نہیں لگے گی۔ اللہ کریم سانو اللہ اپنے محبوب دا پیارا بنا رہا، نیک بننے دی توفیق عطا فرما دے، گناہوں تو بچن دی توفیق عطا فرما دے۔ آخر دعوایا ان الحمدللہ رب العالمین۔